اما عائشہ صدیقہ دے نال نبیاں دے امام الانبیاء بیٹھ کے کھانا کھا رہے ہیں. اسی تا کہنے ہیں کہ اپنی بیوی دے نال بیٹھ کے کھانا کھا لیا توہین ہو گئی. اوے نبیاں دا سردار امام الانبیاء نے اما عائشہ صدیقہ دے نال بیٹھ کے کھانا کھا رہے ہیں. مومنہ دی ماں نے پیالہ پکڑ کے پانی نوش فرمایا. اما عائشہ صدیقہ نے پیالہ جتوں منہ نالو اتاریا اگو ید اللہ دے ہتھاں والے نے پیالہ پکڑ لیا. امام الانبیاء نے فرمایا عائشہ عرض کیتی سونیا کی گل آکھیا دسو تے سائی تسی پیالے دی کیڑی نکر دے منہ لایا ہے. اللہ اکبر. اما عائشہ نے پیالہ پھیر کے کیا سونیا اے او نکر جتھے میں منہ لا کے پانی پیتا ہے. امام الانبیاء نے پیالے دا رخ بدلیا جتھے اما عائشہ دے لب لگے اوتھے کریم آقا دے لب لا کے پانی نوش فرما رہے. فرمایا لوگو اپنیاں بیٹیاں نال دھیاں نال بیویاں نال انج دا پیار کرو جویں محمد اپنی بیوی نال کردا.